الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بابا سے بلند درود و سلام پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک
نہایت ہی واجب الاحترام، ذی وقار، ذی احتشام علماء کرام، شناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ روزیاں کے دوسرے جمعے تو لے کے پچھلے جمعے تک، پچھلے 3 جمعے متواتر اور ماہ رمضان المبارک کا دوسرا جمعہ المبارک 4 جمعے اللہ تعالیٰ کی توفیق نال تذکرہ اعضائے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے انتہائی خوبصورت اور موضوع کے حوالے نال آپ دوست احباب کے سامنے کہ گناہگار قرآن و حدیث کے دلائل پیش کر رہے ہیں۔ اج دا اس ٹاپک تے ساڈا 5واں جمعہ ہے۔ اللہ تعالیٰ قرآن و حدیث کے مطابق بندہ نچیز نو حق بیان کرنے کی توفیق نصیب فرمائے۔ مینوں تے تانوں سن کے سنا کے اس کے مطابق عمل دی اور اعتقاد دی توفیق عطا فرمائے۔ دو جمعے پچھلے تے اج دا جمعہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے گوش مبارک، کان مقدس اور پھر اس کی پاور اور قوت سماعت سنن دی قوت، اس حوالے نال مختلف استدلالات قرآن و حدیث کو 2 جمعے میں پیش کیتے اور آج اس ہفتے انشاءاللہ قوت سماعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے تیسرا جمعہ مبارک۔ اللہ تعالیٰ دی قدرت کاملہ دا ظہور ہے۔ اللہ مینوں بھی کان عطا فرمائے، اللہ تعالیٰ تھانوں بھی عطا فرمائے۔ کائنات وچ صرف میں انسانوں کی گل کرنا چاہنا، سارے انسانوں کو اللہ نے کان عطا کیتے۔ زبان میری بھی ہے، زبان تہاڈی بھی ہے، اکھاں میریاں بھی نے، اکھاں تہاڈیاں بھی نے، ہاتھ میرے بھی نے، ہاتھ تہاڈے بھی نے، پیر میرے بھی ہے، پیر تہاڈے بھی ہے، دل میرے سینے چ بھی دھڑکدا ہے تے تہاڈے سینیاں وچ بھی دھڑکدا ہے۔ اے ساری چیزاں جنیاں میں گڑیاں نا، حواس خمسہ کہہ لو یا اعضائے رئیسہ کہہ لو، اس سارا گوشت ہے۔ بولو سارا کی ہے؟ گوشت۔ زبان چکھ دی ہے تے گوشت ہے، نک سونگدا ہے تے گوشت دی ہے نا، کان سندا ہے تے گوشت دی، ہاتھ پکڑتے ہیں تے یہ بھی گوشت دی، پیر چلتے ہیں یہ بھی گوشت دی، جے دل سوچدا ہے دھڑکدا ہے تے یہ بھی گوشت دی، تے جے دماغ ادراک کردا ہے اور سوچی پئی ہے تے یہ بھی گوشت دی۔ لیکن زبان کا گوشت صرف چکھ سکتا ہے، سن نہیں سکتا۔ انہیں دا سر نہیں لانا، کوئی زبان بھی لانی ہے نال بھائی۔ بڑی باریک جی بات ہے، سو سمجھو۔ زبان کا گوشت، اس زبان کا لطفڑا، یہ صرف چکھ سکتا ہے، سن نہیں سکتا۔ بڑا عظیم نقطہ تمہیں دینا چاہنا اس حوالے میں۔ یہ سنتا نہیں، لیکن کان کا گوشت سن سکتا ہے، چکھ نہیں سکتا۔ دل تڑک سکتا ہے، خون پمپ کر سکتا ہے، لیکن نہ سن سکتا ہے تے نہ چکھ سکتا ہے۔ ہاتھ سنتے نہیں، چکھتے نہیں، سوچتے نہیں، یہ صرف پکڑتے ہیں، یہ بھی گوشت دی۔ پیر چلتے نہیں،
سنتے نہیں، چکھتے نہیں، سوچتے نہیں، یہ صرف چلتے نہیں، یہ بھی گوشت ہے۔ جتنے اذان ہیں انہاں دی اپنی اپنی ڈیوٹی ہے۔ جڑا سنتا وہ بھی گوشت، جڑا سنتا وہ بھی گوشت، جڑا تکدا ویندا اکھ یہ بھی گوشت، جڑا پکڑدا یہ بھی گوشت، جڑا ٹردا یہ بھی گوشت، تے جڑا سوچدا یہ بھی گوشت، جڑا ادراک کرے وہ بھی گوشت، جڑا تڑکے وہ بھی گوشت۔ ہن میں تانوں پوچھنا یہ سارے گوشت اکو جائے نے؟ آنکھوں کے کی بھائی کان والا بھی گوشت، ناک والا بھی گوشت، زبان والا بھی گوشت، دماغ والا بھی گوشت، بولن والا بھی گوشت، چنن والا گوشت، پکڑن والا گوشت، سوچن والا، ترکن والا، یہ بھی گوشت ہے۔ لیکن سارے ہے سارے گوشت، آنکھوں کے سارے گوشت دے لوٹھے، جڑا سنتا ہے، جڑا چکھتا ہے، جڑا بولتا ہے، جڑا چلتا ہے، جڑا پکڑتا ہے اور جڑا سوچتا ہے، جڑا تڑکتا ہے، یہ سارے گوشت نے۔ آنکھوں کے تے سارے گوشت دے لوٹھے، لیکن یہ سارے ایکو جے نہیں، برابر نہیں۔ سارے انسانوں میں اعضاء موجود نے، تے جدو ایک گوشت سارے برابر نہیں تے سارے انسان بھی تے برابر نہیں نا۔ اچھی آواز نہ، اچھی آواز نہ، اچھی آواز اور اچھی بولو سبحان اللہ۔ جدو سارے گوشت میرے کول بھی آنے، تھوڑے کول بھی آنے، پر ایک جیسے نہیں ہو سکتے، تے جنہ جنہ نو میرے اللہ اعزاز دیتے نے وہ بھی تے سارے ایکو جائے۔ کوئی تھوڑا سنتا ہے، کوئی زیادہ سنتا ہے، کوئی تھوڑا ویندا ہے، کوئی زیادہ ویندا ہے، کسی دی سنن دی قوت زیادہ ہے، کسی دی تھوڑی، کسی دا دماغ تھوڑا کم کرتا ہے، کوئی بہت انٹیلیجنٹ ہے وہ دا دماغ زیادہ کم کرتا ہے، کسی دا دل صحیح، کسی دا دل نہیں صحیح، کسی دے قوت پکڑن دی زیادہ، کسی دی تھوڑی۔ کہ جدو سارے گوشت ایکو جے نہیں، ادھر سجدے نے سارے انسان بھی ایک جیسے نہیں، کہ جدو سارے انسان ایک جیسے نہیں، یہ مطلب ہے دل کر رسول فتلنا بعضهم علی بعض، بعض رسولوں بعض رسولوں تے اللہ فرماندے نے سب فضیلت دیتی۔ یہ مطلب ہے کہ سارے رسول بھی ایکو جے نہیں، نفس رسالت وچ سارے رسول برابر نے، نفس نبوت وچ سارے نبی برابر نے، پر فضیلتوں کا فرق ہے، شانوں کا فرق ہے، معجزات کا فرق ہے، کمالات کا فرق ہے، آیات و براہین و دلائل نبوت کا فرق ہے۔ کہ جدو رسول ایک رسول ورگا نہیں ہو سکتا تو ذات کا چوڑا مصطفیٰ دی مثل کے بھی ہو سکتا۔ اللہ اکبر، اونچی آواز نہ، اونچی آواز نہ، اونچی آواز نہ۔ سارے گوشت لیکن کو بولتا ہے، کو پکڑتا ہے، کو چلتا ہے، کو سنتا ہے۔ سانو کو 2 کلومیٹر تو آواز ماری اسی نہیں سنتے، تے 3 میلاں تو سلیمان علیہ السلام کیڑی دی آواز سن لیں دے۔ وہ میں دلیلاں دے چکے ہیں، پچھلے جمعے تو پچھلے جمعے دے چکے ہیں دلیل، وہ سنتے ہیں۔ میں بھی وینا، تسی بھی ویندے ہو، کسی نے تھوڑا دستا، کسی نے زیادہ دستا، کسی نے اینک لان تو بغیر نہیں نظر آتا، کسی دی نظر ویک ہے، کسی دی بالکل ٹھیک ہے، لیکن میرا خیال ہے جڑا دھیان نہ چمی رکھدا وہ ٹھیک رہندی۔ پٹی صاحب ساڈے سانگلا علامہ عنایت اللہ صاحب رحمت اللہ علیہ، شاید نہ سنیا ہوئے تساں، انہوں نے جدو تفسیر روح البیان وچ، میں آپ انہوں نے کیسٹ سنی سی، آڈیو کیسٹ میرے کو اجے بھی موجود ہے، آپ نے فرمایا سی، میں چھوٹا جیسا جدو آپ دا وصال ہویا کچی پکی پڑھدا سا میں، لیکن مینوں پتا کہ جدو آپ دی قبر بنی ہے میں ادو اتنے موجود سا، یہ مینوں یاد ہے، تے آپ دی قبر شریف دی جدو پہلی اٹ رکھی گئی، جڑے بندے نے 1000 روپیہ دے کے وہ کانڈی تے تیسی خریدی سو بندہ اجے بھی سانگلے میں موجود ہے، چونکہ عاشق رسول صلی اللہ علیہ وسلم سن۔ تے او فرماندے نے کہ جدو میں تفسیر البیان میں پڑھیا نا کہ جیڑا بندہ آقا صلی اللہ علیہ وسلم دا عشق گرامی سن کے روٹے چن کے اکھاں دے لاندہ محبت نال پیار نال یقین کامل نال او دی اکھاں خراب نہیں ہوندیاں۔ یہ تے علامہ اشرف علی تھانوی صاحب بھی بوادر و نوادر وچ لکھیا ہے نا، دارا اسلامیات دی چھوی اردو بازار لاہور دی کتاب ہے، وہ وچ انہاں بھی لکھیا، انہاں زندگی دی آخری کتاب ہے، میرے کتب خانے وچ موجود ہے، اس وچ انہاں بھی لکھیا ہے
خراب نہیں ہوندیاں. علامہ عنایت اللہ صاحب رحمۃ اللہ علیہ آندے نے میں اسے یقین نال آندے نے مینوں لگی سی 3 نمبر دی عینت, لیکن جدوں میں پڑھی روایت تے میں چومنا شروع کیتا میری اکار محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو میری 3 نمبر دی عینت بھی اتار دیتی. پر کو پیار دے کرے. ہم تو مائل با کرم ہیں, کوئی سائل ہی نہیں, راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں. ساڑھے دے رواجی طور تے اکثر لوگ رواجی طور تے بس ایویں رسمن چومدے نے, پر کدی ایتھوں ہو کے چمو نا تے نال یقین رکھو کہ جو میرے آقا سے فرمایا وہ سچ فرمایا. اللہ اکبر. حضرات ویندہ میں بھی ہاں, ویندے تسی بھی, کسی نے تھوڑا دسے کسی نے زیادہ دسے, ہے ساڈا بھی گوشت, ہے تہاڈا بھی گوشت, ہے نبیاں دا بھی گوشت. اونچی آواز نہ, اونچی آواز, ہے نبیاں دا بھی گوشت, ہے رسولاں دی اکھ وچ بھی گوشت, لیکن مینوں تانوں رات وچ نہیں دسدا. لائٹ دی ضرورت ہوندی ہے, لیکن 3 میلاں تو روایتاں میں پیش کر چکے, 3 میلاں تو حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام ویکھ لین رات دی سیاہی وچ, رات دی تاریکی وچ 3 میل دور کالے رنگ دی کیڑی ٹردی ہوئے تے موسیٰ علیہ السلام ویکھ لیندے سن. یاد جے میں حدیثاں سنائیاں تانوں او ویکھ لیندے سن. ہن کیویں اسی آکھیے بھی نظر اکو جہی ہے, اسی ہن کیویں آکھیے کہ سننا اکو جہا ہے, کیویں آکھیے اسی تے سانو تے یہی کہنا پینا جدوں قوت سماعت اکو جی نہیں تے ذاتاں اکو جیاں کیویں, جدوں ویکھن دی قوت اکو جی نہیں تے پھر ذاتاں اکو جیاں کیویں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تنام عینا یا ولا ینام قلبی, میریاں صرف اکھاں سوندیاں نے, میرا دل نہیں سوندا. تے جدوں اسی سونے ہیں خراٹے ساڈے دستے نے کہ دل بھی ستا ہے, کہ حضرت صاحب آپ بھی ستے, آپ بھی نہیں سو گئے, دل بھی سو گیا, پھر کیسے کہیں گے ایک جیسے جی. تو پھر رجوی پھر کی آکھنا چاہیے؟ آؤ اللہ حضرت بوئے دے چل پوچھ رہی ہیں انہوں نے سانو کی کہنا چاہیے ہے. سانو یہ کہنا چاہیے جو امام اہل سنت رحمت اللہ علیہ نے آکھے اندر کوئی تجھ سا ہوا نہ ہوگا شاہ, کوئی تجھ سا ہوا. اے نیکیاں اپنیاں واسطے پڑھنا جے میرے سے احسان کرنا تے میرے نو بے شک چپ گا رہو, سیدھی جی گل ہے. تے جے اپنی اپنی قبر دے نور واسطے پڑھنا ہے تے تاں انہاں چیزاں دا پتہ پھر قبر چ جا کے لگنا جے محبوب دے ذکر دا چانن کتنا ہویا قبر وچ, یہ اوتھے پتہ لگنا. بالکل اپنے فضا ذرا گونجے تے اللہ راضی ہو جائے, میرے محبوب دا ذکر ہوندا گیا. میری ذرا ایک آواز نہ کہہ دیو کوئی تجھ سا ہوا نہ ہوگا شاہ, کوئی تجھ سا ہوا شاہ, کوئی تجھ سا ہوا, کوئی تجھ سا ہوا نا, تیرے خالق حسن و ادا کی قسم, تیرے خالق حسن و قسم, تیرے خالق حسن و ادا کی قسم, تیرے خالق حسن و تیرے خالق حسن و ادا کی قسم, تیرے خالق حسن و ادا کی قسم, تیرے خالق سونیا تیرے ورگا کوئی نہیں. جدوں موسیٰ کلیم اللہ علیہ السلام اینی دوروں چونٹی ویکھ لیندے نے تے مدینہ شریف تو بغداد دی مسجد تے دور ہی کوئی نہیں. یہ سلیمان علیہ السلام کیڑی دی آواز 3 میلاں تو سن لیندے نے, اسی چونٹیاں تے نہیں نا, اسی اشرف المخلوقات انسان تے ادھر ویکھن والے یا سن والے سلیمان علیہ السلام نہیں, مدینے دے تاجدار نے. تے پڑھیا جاوے درود و سلام میرے آقا صلی اللہ علیہ وسلم سن دے نے. سپورٹ میں اللہ دے قرآن کو دے لگا سورت الاعراف, سورت دا نمبر 7 تے پارا نمبر جے 8,
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نازل کیتا اس دیاں دو آیتاں ایک 50 نمبر آیت ایک 44 نمبر میں ایک دو میں تلاوت کرنا صرف حاصل کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نازل کر کے قرآن میرے اللہ نے یہ بھی آیت کریمہ نازل فرمائی بڑی توجہ نال میرا استدلال سننا ہے اپنے ایمان کو تازہ کرنا ہے پھر اس گل تے ناز کرنا ہے اور کسے دے اسی امتی بن کے دنیا تے نہیں آئے اللہ نے سانو شرف دیتا ہے اپنے آخر زمان نبی محبوب اعظم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سانو اللہ نے بغیر منگے ہوئی امتی بنا دیتا ہے پھر اس گل تے ناز کرنا ہے میرا استدلال سنیا ہے رب العالمین نے فرمایا ونادا اصحاب الجنت اصحاب النار ان قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين فرمایا جنتی جنت میں چھوڑ گے جہنمی جہنم میں چھوڑ گے جنت کتھے وے آسماناں دے سدرا دے نال اندا سدرا دل منتہا اندا جنت الماوا جنت سدرا دے نال جنت آسماناں دے وے جہنم کتھے وے زمینہ دے تھلے تحت سرا دے تھلے جہنم پینڈا کنا ہے 7 آسمان تے 7 زمینہ جہنم تھلے جنت اتے ہن گل سمجھ آ گئی نا ہن ترجمہ سنو گے ہن تانوں سمجھ آئے گی مزہ بھی آئے گا جنت اتے جہنم تے تے جنتیاں دی شان کی ہے سنو ذرا اللہ دا قرآن فرمایا ونادا اصحاب الجنت اصحاب النار جنت والے پکارن گے جہنم والیاں نو جے جہنم والے سن دے ہی نہیں سبحان اللہ تے پھر جنتیاں پکارنا کیوں ہے جنت کتھے وے بولو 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 جنت کتھے وے سدرا دے کول آسماناں تے جہنم کتھے وے زمینہ دے تھلے تحت سرا دے تھلے ان جنتی اللہ فرماندا پکارن گے کناں نو جہنمیاں نو تے آکھن گے کہ اے جہنمیوں ساڈی گل سنو جہنمی آکھن گے جنتیوں سناؤ کی گل ہے اللہ فرماندا جنتی آکھن گے ان قد وجدنا ما وعدنا ربنا حقا ساڈے نال جڑا جڑا وعدہ کیتا سی اساں رب دے سارے وعدے پورے ویکھے نے رب نے ساڈے نال وعدہ کیتا سی عمل چنگے کرو میں جنت دیاں گا جنہاں دے تھلے باغاں تھلے نہراں جاری اساں نہراں وی ویکھ لئیاں سانو جنتی تخت مرصع مسجع ہیرے جوہرات جڑے سونے سلکڑے لب گئے سانو موٹیاں موٹیاں اکھاں والیاں خدمت واسطے غلامی مل گئیاں غلمان بھی لب گئے سانو تے بڑیاں موجاں لگ گئیاں نے جنمیوں جنتی آندے نے پہ جنمیوں جڑے رب نے ساڈے نال وعدے کیتے ساڈے تے وعدے رب نے ساڈے نال کیتے سارے اساں پورے پائے سبحان اللہ تے جنتی ان جنمیاں نو آندے کی نے فحل وجدتم ما وعد ربکم حقا تواڈے رب نے جڑا جڑا وعدہ تواڈے نال کیتا سی تساں وی رب دے وعدے پورے پائے لے کہ نہیں قالوا نعم جنتی آکھن گے ہاں کیوں نہیں اللہ جڑے ساڈے وعدے کیتے اساں پورے پائے لے فاذن مؤذن جدوں جنتی جنمیاں نال گلاں کرن گے اللہ دا قرآن فرماندا اس ویلے ایک پکارن والا پکارے گا ایک ندا دین والا ندا کرے گا ایک آواز بلند کرنے والا اپنی آواز بلند کرے گا انہاں دے درمیان تے آکھے گا کہ اللعنۃ اللہ علی الظالمین انہاں ظالماں تے اللہ دی لعنت ہوے ثابت ہویا جنہاں اپنے گناہ کٹھے کر لے اپنی جاناں دے ظلم کیتا ہے تے توبہ بھی نہیں کیتی وہ ظالم نے اپنے آپ نال ظلم کرنے والے تے جہنم دی اٹھا کے راہیاں چ رہن والے تے جنمی پڑھنے والے اگ وچ سڑن والے ساری گلاں جنتی کر دینے پے تے جہنمی سن دینے پے تے جنتی جنمی جواب
जन्नत वाला जन्मियां नूं पुकारे ते रब फरमांदा जन्मी सुन देने पे ते जन्नम वाला अगों जवाब देवे कालू नाम। हाँ जेड़े रब ने साडे नाल वादे कीते वो भी सारे पूरे होए ने। रब ने जिन्हां अजाबां दा तस्करा कीता सी वो सारे पूरे होए ने। तुसी अबदी हवावां च रह रहे हो, सोहणियां सुलखड़ियां खुशबूआं च रहिंदे हो पे ते सोहणे सुलखड़े तख्त लभे ने तुहानूं। असीं ते अग ही छड्डने आ पे। जेड़े रब ने तुहाडे नाल वादे कीते वो तुहाडे वल पूरे हो गए, जेड़े साडे नाल कीते वो साडे वल पूरे हो गए। वो आवाज़ दे के आखणगे कालू, जन्मी आखणगे नाम। हाँ रब दे सारे वादे पूरे ने। जो सारियां गल्लां होणगियां ना फिर अल्लाह ताला इरशाद फरमांदे ने फअज़्ज़ना मुअज़्ज़िनुन, फिर निदा करने वाला एक निदा देगा ते आखेगा कि अल्लानतुल्लाहि अलज़्ज़ालिमीन, ज़ालिमां उत्ते अल्लाह दी लानत होवे। अब जनती पुकारे तो जन्मी सुन ले, जन्मी पुकारे तो जनती सुन ले। तो मैं तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सुनन दा तज़किरा करना जी। कहाँ जहनमी कहाँ जनती? तो जन्नत तो वही जाएगा जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इत्तिबा करके ज़िंदगी गुजारेगा, जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इताअत में ज़िंदगी गुजारेगा, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सच्ची मोहब्बत और ग़ुलामी में ज़िंदगी गुजारेगा। तो जो ग़ुलामी मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम करके दुनिया से जाए वो जन्नत में जाए। तो सारा कोई सुन ले तो जिन्हां दे सदके जन्नत लभनी। करिए चिरागे गोलड़ा की गल जी। पीर सैयद नसीरुद्दीन नसीर गोलड़वी रहमतुल्लाह अलैह उन्हें फरमाया जब भी मंगल का वेला आवे ते जन्नत ना मंगी बल्कि की मंगी? फरमाते ने मंगी सुल्तान मदीना की ज़ियारत की दुआ कर। क्योंकि जन्नत की गल अगे आ रही है। फरमाते ने की मंगना है? सुल्तान मदीना की ज़ियारत की दुआ कर। सुल्तान मदीना की ज़ियारत की दुआ कर, क्योंकि जन्नत की तलब चीज है क्या और भी कुछ मांग। जन्नत की तलब चीज है क्या और भी कुछ मांग। जन्नत की तलब है आज वो माइल पाता और भी कुछ मांग है। आज वो माइल पाता और भी कुछ मांग। ये चिरागे गोला सा जन्नत क्यों नहीं मंगनी? फरमाते ने जन्नत ने मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कर दी खादमाए ते नौकरानी है जिन्हों जान दे रहे आज ताई दे ऐलान कीता ने अबू बकर फिल जन्ना, उमर फिल जन्ना, उस्मान फिल जन्ना, अली फिल जन्ना, तलहा फिल जन्ना, जुबैर फिल जन्ना, अब्दुर्रहमान बिन औफ फिल जन्ना, साद बिन अबी वक्कास फिल जन्ना। ये 10 दे 10 मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिन्होंने बशारत दी है जन्नत दे आप दे पलाट आप दे ने जन्नत आप दी है। जिन्हों चाह अल्लाह दे इज़्ज़त नाल अता फरमाई जाए ते जिन्नी चाह अता फरमाई जाए। फरमाते ने जन्नत ना मंगी जदों मंगना ही महबूब दी ज़ियारत मंगी, जिन्हों ज़ियारत हो गई फिर उन्होंने अल्लाह एक कमाल देगा। क्यों? फरमाते ने फिर एक गल करी जन्नत तो तुझे मिल जाएगी सरकार के सदके। बड़ा समझाया जन्नत की क्या तलब करनी है, करना है तो महबूब का दीदार मांगना। क्यों? जन्नत तो तुझे मिल जाएगी सरकार के सदके। जन्नत तो तुझे मिल जाएगी सरकार के सदके। तो फिर की मंगिया ने सरकार से जन्नत के सिवा और भी कुछ मांग। सरकार से जन्नत के सिवा और भी कुछ मांग। सरकार से जन्नत के सिवा है आज वो माइल पाता और
اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اچھا جہنمی پکار کے ان جنتیاں کی آندے ہوں جنتی کی کرن گے اتنے کھارے ہون گے، مشروبات جنت نوشے جاں کر رہے ہون گے، اور اتنے منگن دی لوڑ نہیں پینی، فرشتیاں نہیں آکھنا پینا سانو کیلے چاہیے نے، سانو انگور چاہیے، ہمیں سنترے چاہیے، ہمیں آڑو چاہیے یا آم چاہیے، ادھر مانگنے کی ضرورت نہیں ہے، بلکہ ادھر کیا ہوگا، بس جنتی کے دل میں ابھی تصور ہی آئے گا تو مال خود بخود سامنے آ جائے گا۔ یہ جنت دا مال بھی بڑا سیانا ہونا، وہ بھی دل دی گل جاندا ہے جی۔ ایڈا جنت دا انگور ہے نا بڑا سیانا ہے، وہ بھی سوچدا ہے بھی جڑے جنتے آئے نا انہاں نوں ساڈی لوڑ ہے، وہ بالکل ریڈی ہون گے 24 گھنٹے بھی کدوں کو سوچے تے اسی جائیے، کدوں کو سوچے تے اسی جائیے۔ تے جنتی انگور بھی آندا ہونا کیا بات ہے غلام آل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی، سانوں انہاں دی خدمت کرنے وچ بڑا مزہ آتا ہے جی۔ ما تشتہی انفسکم، یہ قرآن پاک کے الفاظ ہے، جو جنتی چاہے گا، جو اس کا دل چاہے گا وہی اس کے لیے حاضر ہو جائے گا۔ ابھی تصور ایسے کہہ لو بعد میں آئے گا، مال پہلے آ جائے گا۔ تو پھر سانو پھر اچھے کام ہی کرنے چاہیے جی۔ ایتھے تے ہر فالا نہ لڑائی پائی ایڈا مہنگا، انہاں بھی ہن گل یاد کر لی، لے پائی پٹرول نہیں ود گیا۔ پہلا دکاندار ایک گل سانو سنا دے سن، بھائی ڈالر ود گیا، ہوں نال اندر پٹرول ڈالر بھول گیا تو پٹرول آ گیا، پٹرول بڑھ گیا۔ بھائی پٹرولیم مصنوعات کی قیمتیں جب بڑھتی ہیں تو ہر چیز کی قیمتیں بڑھتی ہیں، اس لیے بھائی جان یہ آم بھی مہنگے ہیں، یہ انگور مہنگے ہیں، یہ فروٹ مہنگا ہے، یہ فلان چیز مہنگی ہے، فلان چیز مہنگی ہے۔ وہ قوم بین سن کے چپ کر کے 2 کلو لینا، کلو لے کے گھر آ جاتے ہیں، ایسے ہی ہے نا۔ لیکن ایک حدیث سنا دوں، اگر اللہ مجھے اور آپ کو عمل کی توفیق دے دے اور گناہوں کی معافی اللہ ہمیں عطا فرما دے، ہماری نافرمانیاں بہت زیادہ ہو چکی، اللہ تعالی ہمیں معاف فرما دے، بولو آمین، اونچا بولیے آمین۔ میں تو کہتا ہوں میرے مولا تو کریم ہے، ہم پہ کرم کر دے، تو رحیم ہے، ہم پہ رحمت کر دے۔ الجامع الصغیر کے اندر امام جلال الدین السیوطی رحمۃ اللہ علیہ نے حدیث نقل کی، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ جس قوم پہ ناراضگی کا اظہار کرتا ہے اللہ اس پہ مہنگائی کا عذاب مسلط کر دیتا ہے۔ ہم سوچ سکتے کہ اللہ ہم پہ راضی ہے؟ جمعے کا ٹائم ہے، ابھی جا کے دیکھ لیں نہر میں کتنے نوجوان ہیں نہانے والے اور کتنے ہیں جمعے کا فکر کرنے والے۔ جمعۃ المبارک عید کا دن ہے، بات سمجھ آ رہی ہے نا؟ اللہ اس پہ مہنگائی کا عذاب مسلط کر دیتا ہے، غلہ کم ہو جاتا ہے۔ یہ دیکھ لے کتنا طوفان باد و بارہ ہوا اور کتنی وہ بارش آئی کہ رستے بلاک ہو گئے، ہر طرف پانی پانی۔ تو جب مال تھوڑا آئے گا تو اس کا ریٹ ایٹومیٹک زیادہ ہو جائے گا، جب طلب پڑے گی ریٹ بڑھ جائے گا۔ یہ معاشیات کا اصول ہے، سوئچ کا اصول ہے، جب طلب پڑے تو پھر ریٹ بڑھتا ہے، طلب زیادہ ہو گئی۔ اور دوسری وجہ کیوں بڑھتا ہے کہ جب مال تھوڑا آئے طلب زیادہ ہو ریٹ بڑھے گا۔ تو جب رستے بلاک ہوں گے سبزیاں نہیں پہنچے گی تو سبزیاں مہنگی ہوں گی، جب تھوڑی جائیں گی تو مہنگی ہوں گی۔ یہ مہنگائی کا عذاب ہے، اللہ کس پہ مسلط کرتا ہے؟ جو قوم نافرمان ہو چکی ہوتی ہے۔ ہم پھر بھی سمجھتے ہیں کہ ہم بہت نیکوکار ہیں، بات سمجھ آ رہی ہے نا؟ اللہ تعالیٰ مجھے بھی اور آپ کو بھی اچھے کام کرنے کی اور عمل کرنے کی توفیق عطا فرمائے، نیکی کرنے کی اور نیکی پھیلانے کی توفیق عطا فرمائے۔ اب سنیے، جب جنتی کھا رہے ہوں گے اور پی رہے ہوں گے تو جہنمی ادھر سے دیکھ رہے ہوں گے، کہاں سے؟ تحت سرا سے، وہ جنت آسمانوں کے اوپر، جہنمی جنتیوں کو کھاتا پیتا دیکھ رہے ہوں گے۔ مدینہ شریف سے دور ہی کوئی نہیں، ہاں وہ کھاتا پیتا دیکھ رہے ہوں گے۔ جدو ویکھن گے نا بھی یہ پھل فروٹ کھا رہے ہیں جی،
مختلف نعمتیں استعمال کر رہے ہیں تو وہ ادھر سے پکار کے کہیں گے. سنیے اللہ کا قرآن. وَنَادَى أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ جنتیاں نو جنمی پکار کے آکھن گے ان افیدوا علینا من الماء تھوڑا جہا پانی ساڈے ول بھی کر لو. ہن جنمیاں نو کی پتہ ہے پانی پیندے نے پے؟ کیوں بھائی؟ جنمیاں تے نہیں پتہ پانی پیندے نے پے، لیکن پتہ ہے انہوں نے، وہ ویندے نے پے، وہ پانی پی رہے ہیں. تو صرف پانی کی گل نہیں، نال آخن گے مما او مما رزقکم اللہ، جہاں رب تمہیں کھان نو دیتا نا رزق، وہ سانوں بھی تھوڑا جہا کرنا. ہوں جنت بھائی غوث پاک داتا صاحب خواجہ صاحب ہیں بابا صاحب کھاندے پیندے ہون گے، پھر جنمی ہوتے وہدے ہون گے. ابو جال ابو لاب اتبا شیبہ بلید میں جنہیں کھتری ہون گے جنت میں وہ سارے وہدے ہون گے، پھر آخن گے ساڈے بھی کوئی شے کر لو، کوئی پانی کر لو، کوئی کھان پین کو اللہ تو رزق دیتا ہے، جہاں پانی دیتا وہ سانوں بھی کر لو. ہوں جنتی کی آخری جنتی انہوں دی آواز سن لین گے. ہوں ویکھنا بھی ثابت تے سننا بھی ثابت، ویکھن والا بھی گوشت تے سننے والا بھی گوشت، یہ بھی ثابت. وہ کی آخر گے قالو جنتی آخر گے ان اللہ حرمہما علی الکافرین، ایک کھانا تے پانی دونوں شہوات اللہ نے کافروں نے حرام کر چھڑیا نے، کافراں تے حرام کر چھڑیے. اب رہو جنت وچ سڑو مرو جلو. تسی ذکر مصطفیٰ تو جلدے سو نا دنیا وچ، ہن چلو اگ وچ. ابو جال نو تعریف وارا نہیں سکھاندی، ابو لاب نو تعریف تو وارا نہیں سکھاندی. اوجریاں سوڑتے سن، پتھر مارتے سن، کنڈے سوڑتے سن، کوڑے سوڑتے سن، سارا کچھ ہوندا سی. تے ہن سڑو تواڈے تے کھانا بھی حرام تے پانی بھی حرام. یہ ہن ساریاں موجاں کدیاں نے؟ جنہاں نے دنیا میں رہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلامی کا پٹا اپنے گلے چ پایا سی. یہ ساریاں موجاں جو نواز. ہوں اس اتنے ایک میں شرح لگا پیش کر، اور یہ شرح ملے گی کتاب کا نام ہے التذکرہ فی امور الاخرہ. حضرت امام قرطبی صاحب تفسیر قرطبی مالکی رحمت اللہ علیہ، آپ نے خود سوال اٹھایا تے خود ہی اس کا جواب ارشاد فرمایا. حضرت امام قرطبی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں اندر سوال ہے وَلَعَلَّكَ تَقُولُ، ہو سکتا ہے کہ تم آنکھیں، آپ کی فرماندے نے ہو سکتا ہے کہ تم یہ سوال کرے کیف یرا اہل الجنت اہل النار، یہ جنتی جنمیاں نو ویکھ کے میں لین گے ایڈی دوروں؟ یہ سوال ہوندے نا اج کل، بولو تو صحیح، یہ سوال ہوندے نا. آپ 6ویں صدی ہجری دے امام نے، ادوں ہی آپ نے پتہ سی سوال ہونے نے، آپ نے پہلا جواب ارشاد فرما دیتا ہے. آپ نے فرمایا کیف یرا اہل الجنت اہل النار، یہ جنتی جنمیاں نو کیویں ویکھن گے، واہل النار اہل الجنہ، اور جنمی جنتیاں نو کیویں ویکھن گے، یعنی جنتی جنمیاں تے جنمی جنتیاں نو کیویں ویکھن گے. وکیف یسمع بعضهم کلام بعض، وہ ایک دوسرے دی گلاں کیویں سن گے. اگے فرماتے ہیں بینہم ما بینہم من المسافۃ وغلظ الحجاب، انہاں دے درمیان دے مسافت ہی بڑی ہے، تا صراط لے کے آسمانوں کو پار، تھلے جہنم دے اوپر جنت، یہ تے مسافت ہی بڑی ہے. اور بڑے بڑے سخت غلظ الحجاب، بڑے بڑے سخت حجاب نے، پردے نے، رکاوٹاں نے، یہ کیویں سن گے تے ویکھن گے ایک دوسرے کو. آپ فرماتے ہیں اس کا جواب سنیے. فرماتے ہیں جواب ہے فیقال لک، فرماتے ہیں تمہیں جواب دیا جائے گا لا تقل ھذا، اعتراض نہ کر، اعتراض نہ کر. کیوں؟ فإن اللہ تعالی یقوی اسماءہم وابصارہم، اللہ انہاں دی ویکھن دی اکھ والی قوت نو مزید قوت دے گا، جب انہاں دے سنن والی قوت نو مزید قوت عطا کرے گا، اللہ عطا کرے گا. حتی یرا بعضہم بعضا، حتی کہ بعض نو دیکھیں گے، ویسمع بعضہم کلام بعض، اور بعض انہاں وچوں بعض دا کلام سن لیں گے. اور فرماتے ہیں وجہ کی ہے وہذا قریب فی القدرت، یہ اللہ تعالیٰ دی قدرت دے نیڑے وے، قدرت تو دور نہیں. اور جنتیاں نو جنتیاں دی گل سنا دے تے جنمیاں نو جنتیاں دی گل سنا دے. اسی بھی تے اے ہی آنے ہاں بھائی اللہ دی قدرت ہے، اسی ایتھے دروشی پڑھیے محبوب نو مدینہ شریف سنا دے.
سمجھائی گل دی نہیں آئی؟ بولو اسی بھی یہی آنے ہیں نا، اللہ پاور دیتی، اللہ طاقت دیتی، اللہ سنوا بھی نہیں دیا تے اللہ دکھا بھی نہیں دیا، سارے پردے میرا اللہ اٹھاتا ہے، طاقت سنن دی اللہ دیتا ہے، طاقت سنن دی اللہ عطا کرتا ہے۔ آگے سنیے حضرت امام راضی تفسیر کبیر اندر آپ ارشاد فرماندے نے ایک گلا ادو ہونی ہے جدو جنتی جنت وچ پہنچ چکے ہون گے۔ عربی عبارت اس کی پیش کرتے نا، فرماندے نے انہم استقروا فی الجنت فی وقت حاضر النداء، جدو جنتیاں نے جنتیاں نو پکارنا ہے نا، اس ویلے جنتی جنت وچ پہنچ چکے ہون گے، قرار پذیر ہو چکے ہون گے، رہائشاں مل چکی ہوں گی۔ اللہ اکبر۔ پھر وہی اعتراض جڑا امام قرطبی اٹھایا امام راضی اٹھاندے نے، اٹھا کے پھر جواب آپ اپنی موج وچ آ کے دیندے نے، فرماندے نے ھذا یصح علی قولنا، ہم اہل سنت کے نزدیک یہ بالکل جائز ہے کہ جب رب سنوائے تو اگلا سن لیتا ہے۔ بولو تو صحیح، جب رب سنوائے تو اگلا سن لیتا ہے۔ اور امام راضی فرماندے نے البعد الشدید والقرب الشدید، بہت زیادہ دوری ہونا تے بہت زیادہ قریب ہونا، آپ فرماندے نے لیس من موانع الادراک، اے ادراک تو مانے نہیں، یعنی منع نہیں کہ بندے نو ادراک ہو جائے کہ فلانا مینوں پکاردا پیا تے میں او دی سننی ہے، اے ادراک بھی دیندا ہے اللہ، سنن دی پاور دیندا ہے اللہ، ویکھن دی قدرت دیندا ہے اللہ۔ اللہ دی شان کی ہے ان اللہ علی کل شیء قدیر، اللہ ہر شے تے قادر ہے۔ رب جدو چاہندا ہے تے میرا محبوب سنے تے محبوب سن لیندے نے۔ ہن میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک غلام دی لگا گل کر، سبحان اللہ، انہاں نو اسی بھی مننے تے علماء دیوبند و پیر و مرشد حاجی امداد اللہ مہاجر مکی شیخ المشائخ رحمت اللہ تعالی علیہ، اسی بھی انہاں دی عظمت نو انج کر کے سلام کر رہے ہیں۔ بہت با کمال ہستی، بہت با کمال ہستی۔ علامہ اشرف علی تھانوی انہاں دے مرید، علامہ رشید احمد گنگوئی انہاں دے مرید، قاسم ننوتوی صاحب انہاں دے مرید، خلیل احمد بیٹھوی سہارنپوری صاحب انہاں دے مرید، اے چارے جڑے بڑے بڑے علماء سن علماء دیوبند وچ، یہ سارے انہاں دے مرید نے، انہاں نو اسی بھی رحمت اللہ علیہ نے، حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ، انہی وہ با کمال شخصیت سن۔ علامہ اشرف تھانوی صاحب دی ایک کتاب ہے کرامات امدادیہ، وہ انہیں گل لکھی، ہوں تسی دیکھو کتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاماں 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 دے غلام، تے کتھے نبیاں دے امام، کتھے رسولاں دے امام صلی اللہ علیہ وسلم علیہ السلام، کوئی جوڑ ڈالتا ہے؟ اب سنیے، جب غلاموں کا پتہ چلے گا پھر محبوب کے دیکھنے کا اور سننے کا پتہ چلے گا۔ اشرف علی تھانوی صاحب لکھ دے رہے کہ میرا ایک بیلی، میرا پیر بھائی سی حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ دے مرید سی، وہ حج کرن گیا، توجہ ہے جی، کتنے گیا؟ حج کرنے واسطے۔ جدو حج واسطے پہنچیا نا تے واپس آ رہے سن تے رستے وچ وہ بحری جہاز سن، طوفان آیا، جہاز طوفان وچ پھنس گیا، بالکل قریب سی کہ غرق ہو جائے، تے آندے نے میرے پیر بھائی نو خیال آیا کہ پیراں کدوں کم آنا ہے۔ ہن پیر صاحب کتے، مرید صاحب کتے، ہن دسے تے کو ویکھے، سن سکدا ہوئے تے کو کسے دی سنے، پر ایک کسے نہیں نا، اسی کسے ہی تے گل ہی نہیں کرتے، کسے تے جڑا کسے وے نا وہ نہیں سندا، جڑا کسے وے ویندا بھی نہیں، تے جڑا محبوب وہ تو ویکھ بھی لینا تو سن بھی لینا۔ اللہ پاورا دیتی ہیں، طاقت دیتی ہیں۔ انہیں پکاریا اپنے مرشد کریم حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ نے پکاریا تو سلطان باؤ رحمت اللہ تعالی موقع دے آندے نے، فرماندے نے پیو جڑا موقع دے کام آوے تے مرید دی مشکل حل کرے اللہ دی عطا دے نال، میرے اللہ نے طاقت دتیاں نے، پاورا دتیاں نے، ویلے صرف ہوندا بھی ہے اور آ کے مدد بھی کردا ہے۔ سلطان باؤ رحمت اللہ علیہ فرماندے نے سید کو ہاتھ میرا مرشد وسے
ذات پچھانی وہ رکھ دے قدم اگیرے نحنو اقرب لب لیا سے باہو جھگڑے کل نہ بیڑے میرا مرشد وسے تے روے میرے نیڑے پیر ایک نمبر ہوئے روے جتھے مرضی مرید پکارے ایک وری آکھن والا آکھے آ جائیں او کامل ہوئے مرید جتنا مرضی کما ہوئے گناہگار ہوئے سیاہکار ہوئے بدعمال ہوئے پر پیر ایک نمبر ہوئے ولی کامل ہوئے او کنڈلی لگن دینا کیوں اے مرشد کامل ایتھے بھی کام ہوندا ہے قبر وچ بھی کام ہوندا ہے تے میدان حشر وچ بھی کام آوے گا حاجی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نوس مرید نے پکاریا علامہ شریف خانوی صاحب نے لکھا ہے کرامات امدادیہ دے اندر انہیں پکاریا بوڑی میرے پیرا جلدی آمی میرے مرشد کریم عمر وچ پھنس گئی کشتی جہاز غرق ہوندے نیڑے وے اجے پکار کے بیٹھا ہے عرض و مروز کر کے بیٹھا ہے اچانک جہاز جڑا پتھراں نال ٹکرا رہا سی طوفان دی وجہ نال میرے اللہ نے کرم کیتا جہاز نو رستے تے پا دیتا ہے جہاز صحیح چلنے لگ پیا اج کر کے جس ویلے واپس پہنچیا ہے مرشد کریم دی بارگاہ وچ آیا ہے آ کے حاضری دتی ہے شکریہ ادا کیتا او بینا جدوں حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ مرید نے پکاریا وہ آپ نے کرم کیتا جہاز سدھا کر کے واپس آئے اپنی جگہ تے بیٹھیاں غائب بھی نہیں ہوئے اٹھے بھی نہیں خادم بیٹھا ہے ویندائے گیا اٹھے بھی نہیں تے آپ تھوڑی دیر بعد فرمانے لگے اپنے خادم نے فرمایا اپنی کمروں کو جدوں کرتا پچھو چکیا اپنے خادم نے فرمانے لگے وہ بیلیا جلدی کر میری کمر درد کر دی ہے بھائی تھوڑا میری کمر دبا دے جدوں مرشد نو اس خادم نے مرید نے ویکھیا میرے پیر دی کمر تے زخم ہوئے نے ماس اکھڑیا ہے جلد تے شرب ہو گئی جلد تو بلڈ پیا نکل آئے خون پیا ریستا ہے انہیں آتے حضرت صاحب تسی اٹھے بھی نہیں تسی گئے بھی نہیں تہاڈی کمر بالکل صحیح سی تھکاوٹ کوئی نہیں کمر نو درد بھی کوئی نہیں زخم بھی کوئی نہیں اجے کل میں تھانوں دبایا سی تے اج زخم کتھوں آ گئے فرمایا اے ڈوبیاں رمضان عشق دیا چپ کر ہے کوئی ورا ہی جاندا ہے انہیں آتے حضور بڑی دیر ہو گئی تہاڈی نوکری کر دیا چاکری کر دیا تہاڈی خدمت کر دیا حضور پردہ اٹھاؤ تے کچھ میرے پیڑ پلے پاؤ مینوں پتہ لگ جائے ایک ہی معاملہ ہے آپ نے فرمایا وہ تہاڈا ایک پیر بھائی جڑا حج تے گیا ہے رستے دے اندر انہاں دا جہاز غرق ہو رہا سی انہیں اپنے مرشد نو یاد کیتا ہے میں اللہ دے حکم نال جہاز دی مدد واسطے پہنچیا انہوں سدھا کر کے میں موٹے دیتے میں کمر دے اوتے جہاز نو چک کے سدھا کر کے راہ تے پا کے جدوں واپس آیا میری کمر نو درد تھکاوٹ ہو گئی ماں سکھڑ گیا جہاز وزنی ہے لوڈ زیادہ ہے اس واسطے سارا معاملہ جڑا فینائن لیا اس وجہ دے نال ہویا ہے میں تانوں پوچھنا چاہنا اگر ایک اللہ دا ولی ہو گئے وہ مرید دی ایڈی دوروں
गुलामां दे गुलामां नूं अल्लाह ने इन्नियां पावरां दित्तियां वेखण दियां उम्मतियां मस्जिद बगदादी विच बैठ के दुरूद व सलाम पढ़ना तेरा काम है सुनना ते करम करन वास्ते आउणा ये साडी सरकार दा काम है पुकारो तो दिलों पुकारो पुकारो ते बोलो बोलो पुकारो ते दिलों पुकारो जदों पुकारो यकीन नाल पुकारो जदों पुकारो यकीन नाल पुकारो। ख्वाजा बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह बुखारा शरीफ वाले बुखारा जिथे इमाम बुखारी रहमतुल्लाह अलैह सने इस वास्ते बुखारी ने इमाम बुखारी बुखारा की वजह तो बुखारी पाकिस्तान से पाकिस्तानी अफगान से अफगानी बात समझ आ रही है ना बुखारा से बुखारी शाह नक्शबंद आहा एक जगह तो मुरीदा को बैठे ने तो बड़ा रश है मुरीदा ने बड़ा रश एक बच्ची टुरदी टुरदी आ रही है गरीब घर की बच्ची उन्हें पूछा भी इतने रश क्यों है उन्हें दसिया जी अल्लाह का वली तशरीफ ले आया है बोलो अल्लाह का वली तशरीफ ले आया है वो कहने लगी ये अल्लाह का वली ये नेक बंदा है ये किसी काम भी आते हैं उन्हें आख्या जी मुश्किल होवे तो अल्लाह इन्होंने इज्जत दिता है अल्लाह इन्होंने पावर दी है ये काम आते हैं उन्हें आख्या रस्ता दियो रस्ता बनया बच्ची अगे गई जो सामने आई ना उन्हें सिर उत्ते दस्ते शफकत रखिया बच्ची नूं अपने हल्का इरादत विच लिया तो फरमान लगे बेटी कदी को जिंदगी च मुश्किल आ गई तो याद कर ले कदी को जिंदगी में मुश्किल आ जाती है ना तो याद कर ले गरीब घर की बच्ची लेकिन बच्ची ईमानदार नेक सीरत पकीज़ा फितरत अच्छी खसलत वाली बच्ची बादशाह का घर सी नुकरानी रह पई बादशाह के घर नुकरानी रह पई अल्लाह की कुदरत तो बादशाह की बेटी का हाथ चोरी हो गया वो जड़ियाँ पुरानियां सन ना नुकरानियां उन्हें इस तो कीता हसद भी इनू अजे 2 महीने होए तो बादशाह का कुरब लभ गया तो सानू 2-2 साल हो गए सानी अजे लभा उन्हें हसद किया जो हार गुम होने देर उन्हें इस बच्ची गरीब का नाम ला दिता बादशाह भी बादशाह लोग होंगे ने उन्हें आख्या भी इनू जलाद नू आर्डर दिता इनू लै जा उत्ते चुबारे ते इनू तो थले सुट दे इनू मैं इन्ना कुरब दिता गरीब बच्ची है तो इन्हें मेरी बेटी का यार चोरी कर लिया जल्लाद चुबारे ते लै गया महल की आखिरी बिल्डिंग ते लै गया और जो नीचे सुटन लगा ना उन्हें आख्या कि हुकूमतों के असूल ने जो किसी को सजाए मौत देनी होगी ना तो कुछ खाशा पूछ ली दी है उन्हें आख्या दस की खाश है उन्हें आख्या मैंने 2 रकातां पढ़ लैन दे मेरी खाश है मैं 2 रकातां पढ़ लैन दे बच्ची हालते वजू में सी उन्हें 2 रकातां पढ़ियां तो पढ़ के ना अल्लाह की बारगाह दुआ की तो उन्हें फिर गल याद आ गई कि मुर्शिद ने फरमाया सी कदी धीए को औखा वेला आ गया तो याद कर ले बोलो तो सही कदी को मुश्किल वक्त आया तो याद कर ले उन्हें उत्थे फिर अपने मुर्शिद को सद मारी ए ख्वाजा बहाउद्दीन नक्शबंद ताजदारे बुखारा शरीफ मैं तो पता है कि नेक सीरत बची है लेकिन मेरे ते मुश्किल वक्त मौत दी घड़ियां और जिंदगी और मौत की कशमकश मैं दरमियानी हालत में निगाह करम फरमाओ जलाद को आर्डर आ गया उसने वो बच्ची को बालों तो पकड़िया ते नीचे सुटिया बच्ची ने अखा बंद कर लिया अखा बंद करके नीचे आ रही है उन्हें देखा मैं जमीन ते नहीं आई मैं किसी के हाथों से आ गई मैं जमीन उत्ते नहीं आई बल्कि मैं किसी के हाथों उत्ते आ गई जो बच्ची होश जो होश आ गया उन्हें देखा कि लोग भी जमाने मैं भी मौजूद हूं मेरे मुर्शिद करीम भी तशरीफ फरमान हाय हाय मेरे मुर्शिद करीम भी तशरीफ फरमान जो बच्ची को होश अच्छी तरह आया उन्हें अर्ज़ो मारूज की थी मेरे मुर्शिद गिरामी मैं उस वेले उत्ते सा नफल पढ़े ने उन्हें बालों तो पकड़िया जमीन के सुबह आए हजूर तो मैं पुकारिया सी आपने
شرط ہے پیر ایک نمبر ہوئے، مرشد ایک نمبر ہوئے، تے ہوئے ایک نمبر. ایک دے سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے مرشد دا اے نہیں کہ نیڑے وے کے دور تیرا کام ہے وے پانی پڑھو پڑھ کے تے پیر پڑھو چن کے جدوں مرشد کام لب جائے پھر شاید کو ہاں تے میرا مرشد ویسے اللہ کے فضل سے تذکرہ اعضائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پہ 5واں جمعہ تھا. کتنا؟ 5واں. اب چونکہ 15 شوال المکرم گزر چکی ہے اور 15 شوال المکرم کو حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت غزوہ احد میں، تو میرا اپنا دل ہے کہ اگلا جمعہ جو ہے نا ہم حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کی ذات پہ رکھیں، اور اس سے اگلا پھر گوشے مبارکہ، پھر قرآن و حدیث سے استدلالات اور دلائل. ٹھیک ہے جی. اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری قبول فرمائے.